السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خریات ہے؟ امید کرنا سارے دوست خریات نہ لوسو. میں تو اپنا پیارا دوست وزیر خان تو سارے دوست سارا یوٹیوب چینل وزیر خان 88 ماشاءاللہ دوستو نادر خان شغل تھی اپا فرد خان ٹھنگانی صاحب نال گونگے نال بچو خان چوٹن بابا آج بچو خان کھڑ گئے ایڈو اوٹ بار ماشاءاللہ آدھا گھنٹہ ویسی بچو دوجی سائٹ اسا جل دیں تو اپنے سائٹ دکھا لی جلوں ولا جل دیں دوجی سائٹ انشاءاللہ زبردست مقابلہ ضرور دیکھ سو محبتاں تو جاں سارے چینل دی سپورٹ کرے سو وزیر خان 88 دی کمال محبتاں شبرو کیا تھی نا پائے اچھا سگر شگل زور دا تھیا پہ دے دیا ہے ماشاءاللہ زبردست مقابلہ ہے اے چریے بے سنگت ماشاءاللہ سنگت کبوتر کھول گئے نئے سیٹ ویسے حسین خان شملہ خان تو ان دی سنگت ساتھ فرد خان ٹھنگانی صاحب سے یہ پارٹی ٹھنگانی دی اور سامنے والی پارٹی ویسے ہی نادر خان کھوسا باکر خان کھوسا بچو خان کھوسا تو ان دی سنگت ساتھ زبردست مقابلہ ہے سنگت آج بہت سارے اوکھے پیڑن ایسے ہی فرد خان دے پیڑے تے پہنچ گئے ہیں بچو خان ہونے فرد خان رو ڈی ڈی آیا بچو خان ہونے دے پیڑے تے ایک کچی کنال ہے سنگت سامنے ہوں دے بعد دے دے پہ ماشاءاللہ ماحول زبردست ہے دوہ ڈھائی سو کروں تھی ویسی اور میں نری دے ویچ کبوتر ویسن دے دے پہ ماشاءاللہ کبوتر پہنچ گئے سنگت او پارٹی بھی حکلی پی ہے چوٹا بچو خان جان جمہار آخری ہے سنگت چار دین دا شگولا چار دین ہے چا دو دین جرا با نادر خان کی دے اپنے علاقے شگول دو دین دا برابر تھی گیا بلا کل نادر خان دے چھی کبوتر آنتے ہیں فرد خان دے دو آن آج دے دیں کیا حال چال تھی دے کل چوٹا فرد خان جان آج حال چال دے دیں کیا ہار جیت تھی نہیں آخری ڈیمار چوتھا ڈیمار ہے سنگات ماشاءاللہ سنگات ماشاءاللہ زبردست شغل ہے زبردست کبوتر انڈے دے پہ فصل ہی دے گنو پکا کھڑے خیر ہے مرے نا ماشاءاللہ اللہ پاک فصلیں کو رنگ لاوے خیر خوشی نال کپیج کتریج منجن فصل ہی سادہ ہی سنگت جو آخری گٹو بچہ پہ دعا کرو جلتی کپی جن اللہ پا خیر کرے ساری سنگت سلامت رہو دعائیں یاد کیتا کرو اور محبتہ منڈیاں کرو سنگت کمنٹس کیتے کرو محبتہ آنے گا بٹا شٹا لائیا کرو سارے نال سنگت انشاءاللہ تو کچھ شغل مقابلے دکھیں دے رہتوں زندگی رہی تا محبتہ حسن پیاں ساری سنگت جہاں کمال محبتہ جیری سنگت ساکو جتو جتو کے سپورٹ کریں دیئے ساری سنگت کو لاب تھی گیا اللہ پا خیر کرے سنگت دے دے پیو अच्छा और चोटे संगत कबूतर बैग गन लग गए ए बच्चू खाने कबूतर नादर बाखर खाने आए बदन संगत इडो हे वाला पहाड़ साकु डिस्टर नहीं पर होता है ठीक है आ लग गन कबूतर माशाल्लाह अ चोटा डुहाएं बच्चू खाने जान डिमारा आखरी है ایک کبوتر سنگت لے دے پہ پٹا بے پاسے چاہیے میں دن اے چرہی کنے ویلے تھی گئن کھوکے اتھن کبوتر ہوا دی وجہ کنے ہاو دے میں دے پہنے دے دے پہ ہو نا نا سڈوک
هون دبو ريكان ايه نہیں میں هون ویسے نو ڈائیں ايه مريسن مريسن هذا كبوتر واتو ده او ڈٹھے ونن وات ما اوتا کٹے لاگے سنگا تو سائٹ بچو خان نادر خان باکر خان سائٹ سنگاتي نے چوٹ ڈیتی ہے پتہ نہیں پرو کتی کبوتر ہیں ایڈو تے نادر خان ہیک پہنچ گیا کلیریا صاحب نے پہنچ گیا رستا جو کہ نہیں کون نظر ہر پتہ کان کپی جندی ہے ہا کان پیچھے واجو لو پے کان کے کپی جے اس ہے نا اون ولا رلن کتے اک منٹ ماری وے ਕੁੱਟੀ ਲੱਗ ਗਿਆ ਸੰਗਤ ਦੂਜੀ ਕੁੱਟੀ ਹੁਣ ਇਸ ਸਾਈਡ ایسی ہی نادر خانہ نانگے وے دیکھو سن لاند ہے یا واپسی بنے اچھا تو صحیح ایک پکڑو واہ وے بھا لگے سا کھڑی کھڑی کار هاي بنادر دس يانا تھی اکڑے اور نہیں لانا استاد انہ دے گٹھے لائے تلائے
دا کوئی پتہ کا نہیں خان جی اے بیا نا گاوے پتہ ہے اے پہاڑ کے سنگت دے دیو زہر تھینن کبوتران ایک ٹکڑی زہر تھئی ودی بی دا پتہ کا نہیں بی پیچھے ٹکڑی ہو رہے تے پیو ايمي ايمي ده ها پتا کنا نا کین سے کتے آلے یار کبوتر ماں بچ کر 200 کوئی 660 تھیا پے ہے 70 80 ہوئے 270 80 ہے ہاں او زور دے کبوترا نہیں
سنگت سیدھے پیڑ تھیگن پورے ہون لگدا پاوے تازہ پیڑ دا شکر لے دیاں بچو نادر خاونی ڈھو آوے سن حسین خان فرد خاونی وہ بھی سائٹ پہنچوے سن اے سنگت کبوتر پہنچ گئے سن اپنا نادر خان بھرا تے باکر خان تے بچو خان تے انہیں سنگت ساتھ ہون کھلے دن کبوتر لے دے پیو عابد خان بھرا سارا بچو خان تے اشرف خان سن منا خان تھی گیا کبوتر کھلے دن سنگت دے دے آئیں اچھا سنگت گزارش ہے سارے وزیر خان یوٹیوب چینل 88 دی ضرور سپورٹ کرے سو محبتاں تو جاں لائک کمنٹس ضرور دے سو محبتاں تو جاں اللہ خیر کرے سنگت سلامت رہو اور ہر مسلمان دے شوق سلامت رہن خیر ہوئے اللہ بھامیں اور ضرور سا جاں نال محبتاں دے سو سارے چینل دی سپورٹ کرے سو انشاءاللہ پیارے پیارے شغل تو دکھیں دے رسوں پہلی بھری لگ گئی ہے نادر خان لی سائٹ فرد خان لی سائٹ پہلی بھری لگ گئی ہے بابا دے دی ہیں کیا ہار جیت تھی نے چار دی نا شغل آئی نے نا سنگت ماشاءاللہ دوجی بھریو سی دوجی ہوسی ادا دوجی بھریو سی نو بھائی چوتھی جی نادر نادر بس نادر کے اے سنگت دوجے پیڑے تے پہلی چوٹ کبوتر لگ گئے اج سائیں فرد خان ٹھنگانی والی سائٹ چوٹاں ڈیسن بچو خان کھوسا تے نادر خان کھوسونی چوٹ گھن سن
دے سنگت چوٹ تے کیا اندے کیا ویندے کیا حال چال تھین دے ہاں ਚੋਰ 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 ਸਰਵਾਉਂਦੇ ਚੋਰ ਨਾ ਮਾਰੋ ਹਾਂ ਬਿਆ ਚੋਰ ਨਹੀਂ ਆਪਣੇ ਕਿਤੇ ਗੜੇ ਵੇ ਆ ਬਿਆ ਆ ਕਾਲ ਬੋਲ ਨਹੀਂ ਮੇਰ ਤੇ ਚੁੱਕਿਆ ਤਾਂ ਕਿਉਂ ਬੜੀ ਲਵਾਈ ਵੇ ਕੁੱਟੀ ਸੱਤੀ ਕਾ ਨਹੀਂ
ढह गए Oh, no.
اس سنگت فراد خان گونگا ایو جوان وے دوجی سائیڈ جڑے جوان تے کبوتر نہیں ہیندن چاچا غلام فرید والے کبوتر ایو جوان گھن گیا چاس چاتے بن نشہ کٹے وے سنگت شگل دی تھی گئے بس دے دیں کیا ہار جیت تھی ہے سنگت ہار جیت تھی گئے سیٹ وے فرد خان گونگے دا ماشاءاللہ دے نادر خان دے پکڑی پیان 14 کبوتر انہیں دے ڈٹھے پن 9 کبوتر اے کارا کھٹی پن نادر کنے انہیں دا دیمار بس ختم تھی گئن کارے دے کارے دے دیمار ختم تھی گئن انہیں دے دیمار شاء اللہ رہے بنجن بلا مل دے سنگت نمے کارے بابا حسین خان تک مبارک باد ایسے کوچ ہے وے کبوتر نہیں میں سمجھو مالک ہے فرد خان تے باقی ساری سنگت ساتھ ساری سنگت کو مبارک باد روہے پارٹی کو بس تے رہو